فرمائیں گے، اور ان کے بعد قاری القصائد جناب نوار علی عمران جعفری صاحب، اور ان کے بعد شاعر ال عمران قاری القصائد جناب قاضی وسیم صفدر صاحب آف خانے وال ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے۔ جناب ملک علی رضا کھوکھر صاحب۔ سلام یا حسین علیہ السلام، دعا برائے تنزیل نور امامت، اللہم صلی علی محمد و آل محمد، اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام، صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیم وحافظا قائدم و ناصرم و دلیلم و عینن حتا تسکنہو ارزقتہو و تمتعہو فیہا طویلا یا کاشف الکربی وجہ الحسین علیہ السلام اکشف کربی و کروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام نزیلو کا حیثو متجاہت رکابی وزیفو کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان علیہ السلام ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک علیہم السلام رب صلی علی محمد و آل محمد اجل فرجہم وساحل مخرجہم عظیم اللہ عزت پاک سید آدھا صدقہ صف عزا قبول اور منظور دور نزدیک تو چل کے آنے والے ہنوں قدم قدم تے اجر عظیم عطا فرما بانی مجلس عزا قبلہ و کعبہ جناب علامہ سید ریاض حسین رضوی صاحب دی زندگی دراز فرما مالک انہاں دے خانوادہ دے مرحومین دے درجات بلند فرما عظیم اللہ پاک مخدومہ دی عظمت دا صدقہ حاضرین مجلس دے مرحومین لاوارث مومنین مرحومین اور بالتخصیص شہداء ملت جعفریہ دے درجات بلند فرما مالک اللہ میری مظلوم قوم نو اتحاد و اتفاق نصیب فرما علی ولی اللہ پڑھن والے عالمین جتھے وسدے نے ظالم دے ظلم اور دشمن دے شرط و محفوظ فرما اچھی آمین آکھنا وارث پاک دے ظہور پاک تعجیل فرما ساڑیاں خطاواں ساڑیاں غلطیاں معاف فرما کے وقت ظہور ناصرین حجت شمار فرما بعد ظہور پاک امام عصر علیہ السلام دے قدمین اچ مالک دی سپاہت شہادت نصیب فرما قبولیت دعا دی خاطر صلوات حق پڑھو با جماعت پڑھو اور خلوص نال پڑھو اللہم صلی اللہ محمد و آل محمد اجل فرجہم وساحل مخرجہم واجب القدر عزت معاب سادات غیر سادات میرے بعد ممبر پاک تھے میرے بادشاہ حضرت امام حسین علیہ السلام دے اپنی وجہ دے دو اپنی مثال آپ مدہ خان برادر عزیز وقار جناب قاضی وسیم عباس صفدر صاحب قبلہ اور جناب علی عمران جعفری صاحب میرے تو پہلے بھی پڑھن والے سید سردار کمال نوکری کر گئے زیارت ہو گئی قبلہ دے حکم دی تعمیل ہو گئی ممبر پاک تے حاضری ہو گئی مدینہ شہر عید دا دن انہاں دا بچپن جنہ تے بچپن جوانی بڑھاپا دے لفظاں دا اطلاق نہیں ہوندا بہت ہی اختصار نال میں قاضی صاحب بھائی علی عمران میں حضرت قمر جلالوی دیاں 4 سطریں پڑھ کے تے اپنی اصول دی نماز دی پہلی رکعت مکمل کرنی پاک شہزادے چل دے ہوئے صدیقہ عالمیان بی بی دے مسلح دے قریب آئے اماں ساڑھا سلام شہزادے میرا بھی سلام اماں جید دا دن ہے مدینہ خوشی دا ماحول ہے دنیا تے امیر صدوامن علیاں دے پتر آج عید دے دن قیمتی اچھے لباس پاکے مدینہ دی گلیاں چل رہے ہیں اماں دنیا دے عام امیران دے پتر ہیں اسی کائنات دے امیر دے پتر ہیں شکریہ یا علی علیہ السلام الحمدللہ بڑی ہولے والے قبلہ چونکہ ماشاءاللہ جڑا حضرت امام حسین علیہ السلام دے مدہ خان نال منافقت کرے او منافقہ نال ہی اٹھی میں قاضی صاحب قبلہ دنیا تے حضرت امام حسین علیہ السلام دے ذکر نال ایک کمال پہچان علی عمران جی وے ماتمی بھی ازادار بھی
میرا کربلا دا سنگتی بھی سفر معراج دا سنگتی میں انہاں دی نظر چار سترہ کرنی جیڑا بندہ گھروں ٹر آندا ہے نا جی کام چھڈ کے کاروبار چھڈ کے وقت صرف کر کے جیڑا مجلس وچ آ گیا وہ آیا ہی ذکر سننے اگوں قبلہ جی درجے نے کوئی اچھا بول کے عبادت کر دے کوئی کم بول کے عبادت کر دے کوئی خاموش بیٹھ کے بھی حضرت امام حسین علیہ السلام دی مجلس اللہ دی بہت وڈی نعمت ہے اور اس نعمت دا پہلا وڈا فائدہ ہے جتنا وقت خلوص نال بندہ ذکر حسین وچ بہ جاوے اللہ او وقت زندگی وچ شمار نہیں کردا ذکر پاک وچ باون والا وقت زندگی دا اوور ٹائم ہے مالک نعمت عظما نصیب کرن چاچا جی سرکاراں فرمایا او عام امیراں دے خود سخت امیراں دے پتر ہیں ساڈے بابے نو اللہ امیر بنا جائے بڑی مہربانی اما جان ساڈے کپڑے پاک صدیقہ یاد رکھنا صدیق اور عام سچے فرق ہے عام سچا واقع دا محتاج ہے واقعہ ہوئے گا انہوں بیان کرے گا وہ سچا ہے مثلا جیڑا بھی سچا بندہ مجلس دی رپورٹ کسی نو دیونا چاہے جب تک مجلس ہوئے نہیں وہ دس نہیں سکتا مجلس 9 بجے شروع ہوئی ہے 8:30 بجے کوئی بھی نہیں دس سکتا پہلے کہیں پڑھنا ہے بعد کہیں پڑھنا ہے کتنے سنن آن گے کتنے پڑھن آن گے کتنا وقت بابا جی مجلس جاری رہے گی پہلے مجلس ہوئے گی پھر کوئی بیان کرے گا صدیقہ اور صدیقہ اس سچے نو آدن جڑا واقع دا محتاج نہ ہوئے جو آنکھیں ہو جائے صاحب بولنا حیدری علی علیہ السلام با اتنی عبادت دا حصہ چاہیے دا جیڑا مل گیا فضائل دے کمال مدا خان تو انہوں مالکان دے سونے قصیدے سنان انہیں سمجھو میں بھی اپنے انداز دا قصیدہ پیا پڑھ دا اب صدیقات کو لوں پتران پوچھے اماں ساڑھے عید دے لباس ایک لمحے دی تاخیر دے بعد صدیقہ عالمیان فرمایا درزی کول اے ہے صدیقہ دا تعارف صدیقہ آدھے بس بی بی فرمایا درزی کول تے اللہ کے جبرائیل ملائک دی سرداری والا تاج اتار میری عبادت چھڑ او صدیقہ مسلح تے آکھے درزی کول جنت جو لباس جا چاہ درزی بن کے حسین دے دروازے تے جا بڑی مہربانی اچھا علی ولی اللہ علی ولی اللہ صاحب بولنا باجماعت بولنا حیدری علی اب لباس جنت اٹھا کے حضرت جبرائیل دروازہ نزول تطہیر تے آکے آج نہیں آکے سردار ملائکہ میں جبرائیل ہاں میں تاجدار ہاں میں امین وی ہاں نہ فرمایا انا خیاط الحسنین میں حسنین دا درزی ہاں لباس پہنچ گئے مخدومہ نے درود پاک پڑھ کے درود دے وارثاں نو جنت اوتھوں دے لباس پوائے جتھوں دے سردار ہن شکریہ جی اب جنت دے سرداراں دے بدن تے جنت دے لباس زیب تن ہو گئے اما اسی تکیہ ہے اج مدینے دے بچے مدینے دے سرداراں دے بچے سواریاں تے نے ایک حصہ مجلس دا میں پڑھ چکا تے اما ساڑی سواری تسبیح توحید بھائی جان جاری رہی قبلہ بھائی جان تسبیح بی بی پڑھ دے رہے تے بی بی فرمایا سواری نانے تو منگو لباس میں دیتے جاؤ سواری نانے تو منگو خرامہ چل دے ہوئے اس گھر دا ایک پاک دروازہ مسجد اچ کھل دے نبی سے نے مسجد اچ شہزادے دروازہ کھول کے مسجد ایک نانے دے دائیں زانو تھے ایک بائیں زانو تھے نانا کپڑے جنت چو اممہ منگوا دیتے تے نانا سواری دی ضرورت ہے تے مہربانی کرو اپنی شان مطابق سن سواری عطا فرماؤ فرمایا صرف اپنی شان یا تواڈی شان نانا جی میں مناسب لگے نگاہ نبوت نے مدینۃ العلم نے اللہ دی پوری کائنات دا جائزہ لے کے شان مطابق سواری پیش کرن واسطے زمین والے پاسے سر جھکا کے آکھیا آؤ میری دوش حاضر بڑی مہربانی بہت شکریہ اب شان مطابق سواری مل گئی جدو سواری تے سوار ہو گئے اب حسین بولے بابا جی حضرت امام حسین علیہ السلام دا کمال قصیدہ نانے تے نواسے دا پیار پہ پڑھ دیں یہ سمجھو بھی قصیدہ ہے بھائی جان اتھے بہ گئے جدوں تو نانا او ویکھو نا او فلاں بندے دے بچے سواری کر رہے ہیں انہاں دی سواری دی مہار ہے لگام ہے او سجے موڑ دین کھبے موڑ دین نانا سواری تے مل گئی لگام کوئی نہیں مہار کوئی نہیں اپنے پاک امامے تلوں ہو نبیاں دے سردار ہو زلفاں ظاہر کیتیاں جنہ دیاں قسمہ اللہ قرآن نے چاہیاں بہت شکریہ جی
زلفاں حسین دے ہاتھ چاہیے 4:17 پڑھن واسطے میں تھوڑے 7-8 منٹ لینے، اسے تے میری مجلس دا پہلا حصہ تمام ہے اتنا ہی، اور میں پڑھنے اور سلام کرنے لگا۔ اب امامہ پاک چوں واللیل فخر واللیل زلفاں ظاہر ہوئیاں اب حسین دے ہاتھ، ظاہراً 3 سال دا سن ہے، ظاہراً 3 سال دی ظاہری زندگی ہے۔ امام حسین علیہ السلام دے ننے ننے چھوٹے چھوٹے ہاتھ ہیں، انہاں ہاتھاں میں نبی دیاں زلفاں، زلفاں نو پکڑ کے حسین آدن نانا سجے، پاک رسول سجے ٹور پوندن، نانا کھبے، پاک نبی کھبے ٹور پوندن۔ قمر جلالوی قلم اٹھایا 5 بندے سمجھو تکافی ہے، وہ فرمیندے اے حسین دے ہاتھ نبی دیاں زلفاں نہیں بلکہ خدا کے بعد خدائی کی بات مٹھی میں۔ 2 شاعر بیٹھن، مالک قلم زبان اچ مزید تاثیر دے انہوں آدھے صرف ایک کوئی نہ سمجھے جو حسین دے چھوٹے چھوٹے ہتھاں چ نبی دیاں زلفن خدا کے بعد خدائی، ایک 70 گھنٹے دی مجلس ہے، خدا کے بعد خدائی کی بات مٹھی میں۔ فرمیندے نبی کے بعد حیات و ممات مٹھی میں، آدھن کمر نثار ہو ان ننے ننے ہاتھوں پر ذرا سی انگلیاں اور کائنات مٹھی میں۔ یا علی علیہ السلام، بڑی مہربانی۔ ایک حصہ تمام ہو گیا، میں پھر پیادا، میرے تو کروڑاں ارباں درجے حسین دے وڈے ذاکر ممبر تھی، انتظار نہ کراواں۔ مجلس دا عنوان ہے مجلس ادا، چاہے شعبان ہی ہے۔ اور قاضی صاحب قبلہ بھائی علی عمران جناب ریاض رضوی صاحب قبلہ جان، خوشی دے دن حسین نو رونا سنت رسول ہے۔ میں بسم اللہ کرا۔ کربلا دے بعد امام حسین علیہ السلام دے قتل ہونے دے بعد پتھر، چند، ستارے، آسمان، زمین، حیوان، انسان یہودی عیسائی ہر کوئی روئے، وسدہ ویلا سن کے رونا سنت رسول ہے۔ اتنی دیر لگ 2 میں گلاں کرنیاں نے، ایک وسدے ویلے دی آزاداری تے ایک پھر لٹین دے بعد آزاداری کن شروع ہوئی۔ عزت علی ویر دے حوالے ممبر 3 شعبان حسین دنیا تے آئے، بادشاہ رسول جھولی اچ پتر نو چاہ کے نبیان دے سردار چم چم کے بیٹھے آدن اے میرے چوں، میں اندے چوں، اے دا خون میرا خون، اے دا بدن میرا بدن، اے دی روح میری روح۔ فرمیندن جس تے میرا حسین راضی اس تے میں راضی، جس دکھ میرے حسین نو دیتا اس تکلیف میں محمد نو پہنچائی۔ پتر نو پیار پہ کر دن تے جبرائیل آ گیا، 3 شعبان خوش اے تو اڈا لڑدا سو قیمتی امانت مالک نصیب کرن۔ بعد السلام جبرائیل فرمایا اللہ دے پاک نبی، اللہ عرش تو جنت چو ایک امانت بھیجیے۔ امانت ہتھاں تے آئی تے ایک شیشی، تاریخ نال پیار کرن والے آزادار، ان دے وچ کربلا دی مٹی، سر جھکا کے جبرائیل پہ دے اللہ دا پیغام اے ہے توڑے پتر دے مقتل دی خاک۔ بھئی کیا کہنے، اللہ پہ فرماندن 10 دیونا جس دن مٹی سرخ ہوئی تسا توڑا حسین مارے آ جائے گا۔ اے اوئی مٹی ہے جیڑی نبی پاک دیتی امام حسین نو، وطن چھڑ دیاں بادشاہ حسین دیتی حضرت ام سلمہ نو۔ نانی یہ مٹی رکھے جے جدو رنگ سرخ ہو جائے سمجھ جانا جو میں حسین تسا مارے آ گیا۔ ایڈا سونا ماحول مجلس دا شور، 5 بندے آندے شور مچان دا نام مجلس نہیں، ایتھے ممبر کے 5 بندے شور مچا دے پیچھے کسے نو پتہ نہ ہوئے، ہر پاسوں بھویں ہول ہائے دی آواز دلیل ہوندی ہے جو شریف شریفاں نو رون واسطے آئے۔ شور ذاتی تسکین واسطے ہو سکتا ہے، جیڑی بکیہ چھڑ کے کل رات لے دی آئیے وہ تا رومال تیری ہنج واسطے لے کے۔ مہربانی تو اڈی مدد نہ لکھاں سو میں پھر پیاکنا ہے وسدے ویلے نو سن کے رونا، 3 شعبان نو رونا سنت رسول ہے۔ کربلا دی مٹی ویک کے رسول 3 شعبان نو رونا شروع کیتا، یعنی جبرائیل ذاکر رسول خدا رون والے۔ او تھوڑی ٹھیاں بی بی ہنجوں، پاک حسین دی مخدومہ ماں اپنا مقام چھڑ دیتا، بابے دے کول آ گئے، نبیان دے سردار بابا خوشی دے دن تو اڈے رونے یقیناً کوئی حکمت ہے،
بابا میں دسو کیوں پہ روندے ہو؟ ہن نبی ذاکر بن گئے، بی بی ازادار۔ اے فرمایا جن میں بہوں پیا چمدا ہے تسا ماریا جاسی، اے بڑے جنازے چیسی یہ دا کسے نہیں جانا، اے دی لاش تے گھوڑے بھاج ویسے، اے دا غسل دے بدن دا خون ہو سی، اے دا کفن کربلا دی خاک ہو سی، اندے بعد اندے پردہ دار رول ویسے۔ نبی ذاکری سنائی بی بی رننے تے پھر پوچھا ہے بابا میرے پتر دا جرم کی ہو سی؟ کون اجے تک ہائے نہیں کر سکے؟ بی بی جرم پوچھا سیدزادے تے نبی اگے تو چوکھا رو کے آندے نہیں تا بس اتنا ہی جرم ہو سی یہ دی تسا ماں تے بابا علی۔ شاباش، آفرین، مرحبا، اجرکم اللہ۔ بے جرم مارے جاسی بابا، پھر قرآن دا حکم ہے بے جرم غریب نو رونا ثواب ہے۔ بابا اے دسو میں حسن میں مظلوم حسین نو روساں؟ فرمایا نہیں تسا نہیں ہونا بابا، تسی علی حسن؟ فرمایا نہیں ساڑھے چو کسے نہیں ہونا۔ بابا اندیاں بہنا تقریباً ہر بندہ رو بیٹھے، اگر تھوڑی جی ہائے دی آواز بلند ہو سکے نال اللہ ازادار گواہ بن سکے تو رو کے رسول پہ فرمان دینے اندیاں بہنا حسن صحیح روسن نہیں۔ مہربانی بھائی، بابا اسی ہونا نہیں، اتنا ہی چاندہ ہی اپنے بعد آپ پڑھنے ممبر دین لگا، اسا ہونا نہیں بہنا رونا نہیں تے میرے مسافر نو کوئی نہ روسی، اپنا مقام ویکھنا۔ رسول فرمایا نہیں، اللہ ایک قوم پیدا کرسی جدیاں نسلیں قیامت تک تیرے غریب نو روسن۔ بابا انہاں ویکھیو سی میرا حسین قتل ہوندا؟ فرمایا نہیں، سن کے روسن۔ بابا انہوں سن کے قیامت تک رونے، مقام ازادار بے شک سن کے رونے۔ ان بی بی فرمایا پھر قرض میں بھی نہیں رکھ دی۔ رونا کیڈی وڈی عبادت ہے، ازادار ہونا کیڈا وڈا مقام ہے، سار اٹھاونا۔ اگر انہاں سن کے رونا ہے تے میں تواڈی دھی صدیق کا وعدہ بھی کر دیاں قیامت والے دن حساب کتاب تے ہر دونے میرے پتر حسین دے رونا لے ماتمی جتنے تکر عملہ دا حساب دے کے جنت نہ ٹور گئے میں عرش دا ستون پکڑ کے کھڑی رہا تھا۔ بھائی کیا کہنے، رو لیا جی، عبادت تے ہو گئی پوری۔ شاہ جی بھائی علی عمران قاضی صاحب آؤ ذرا فرمان تے غور کریے، خدا دی قسم دل پھٹ دے، آؤ خود تصابی کر لویے، ذرا فرمان تے غور کرو۔ حساب ہر کسے دے، معصوم ہوئی ہم جڑے اللہ بنائے، اسی سارے غیر معصوم ہاں، گناہگاراں حساب ہون۔ غور کرو کبھی بھی پہ آکھ دین تواڈا ساڈا حساب ہونے، جتنی دیر تک ساڈا نام اعمال تلدا راسی حساب ہوندا راسی، او کھڑی راسی جنہاں دے واسطے رسول کھڑ دے۔ جتنی دیر تواڈا میرا حساب ہو سی او کھڑے راسن جنہاں دا کھڑا ہونا نبی نو اچھا نہ لگا۔ آؤ ایک سیدزادے بچھائی ہوئی پھوڑی، اندے تو وڈی شاید مجلس میں نہیں پڑھ سکتا۔ آؤ اپنے آپ نال وعدہ کریے، حساب تے ہونا ہے پر معاشرے چینج ہو کے جائیے، انہاں تھوڑا تواڈا میرا حساب ہوئے توڑے ساڑی وجہ تو حسین دی اماں ڈھیر نہ کھلو ہے۔ یہی ہے میری مکمل مجلس جڑی میں پڑھ چکا، سارے میری اپنی ہنج آ گئی، اپنی تسکین ہوگی، تو سا رو لیا کافی ہے۔ اے ہے ازاداری حسین دی آمد والے دن تے پھر او وقت آ گیا جڑا نبی دسے آئی، 72 گھنٹے دا پیاسا جمعے دے دن غریب ماریا گیا۔ قبلہ مروجہ ذاکری الفاظ تو ہٹ کے بھائی وسیم باس علی عمران جی، میں نہ سادہ لفظاں چہلے سنت مہمانہ واسطے اور انہاں بچیاں واسطے انج پڑھ درانا جمعے دا دن، جمعے دی اذان دے ویلے قرآن 2 حصے تقسیم ہویا، یعنی بہن دے ویکھ دیاں بھرا قتل ہویا۔ ہاں ہاں بے شک تساں حیران ہو کیا کہ 2 حصے پیشی والے 2 حصے ہم 200 گھوڑا بجدا رہیا تے دیگر 9 حصے ہو گئے۔ بڑی مہربانی 2 حصے اچ قرآن تقسیم ہویا، یعنی ویر کٹھا تے بہن ویدی رہی، جمعہ گزر گیا بہن نہ آئی، ہفتہ گزر گیا بہن نہ آئی، اتوار والے دن دوپہراں دا ٹائم آئی تے بہن آپے نہیں آئی، قاتل لے کے آئے۔ میں 7 مرتبہ مسافر دا چیلم کربلا کر چکا، میرے کربلا دے پیدل دے سنگتی مجلس وچ بیٹھن جتھے عالیہ مخدومہ دا خیمہ ہے نا بابا جی،
جتھے آلیہ لٹی کے بیٹھے رہن اتھو سیدھا راہ کوفے جاندے، مقتل اس تو دوسرے پاسے، اگر مسلمانوں دا مقصد صرف کوفہ لے جانا ہوندا اتھو ہی لے جاندے، جان بجھ کے رسیاں پوا کے لٹیاں دیاں لیندیاں نو اتھے لے جان جتھے ویراں دے جنازے پیا۔ اٹھ دا بانا تے بڑی دور دی گل ہے، میں اکھاں نال پڑھیا ہے، بی بی اٹھ رکن دا ہی انتظار نہیں کیتا تے جنازے ویکھ کے لے پئی۔ مک گئی ہے مجلس، میں ادھا وین کرنے تے سلام پیا کردا۔ آج میرا دل ہے قبلہ جی، میں علی عمران جی میں بزرگ ذاکر لفظاں نال جنہاں نال پڑھ دے ہن، میں ایک لفظ بزرگاں دا سناواں۔ بھائی وسیم باس تواڈے ساڈے بزرگاں بزرگ رو رو کے بیٹھے آدن کس انداز نال لتھی ہے، اسی ذاکر پڑھ دے ہیں لتھے بی بی جی میں حضرت عباس لتھے، قبر تے رحمت ہوئے سرکار علامہ آغا نسیم عباس رضوی دی، وہ آدھے ہوندے ہیں مثال ٹھیک نہیں، انج نہ آکھے کرو جو جی میں عباس لتھے انج آلیہ لتھے، وہ آدھے ہیں عباس علی دا پترے آلیہ علی دی دھی ہے۔ عباس ایک دن 100 دفعہ گھوڑے تے سوار بھی ہوندہ ہی لاندہ بھی آئی تے آلیہ ہوئے جنہوں مامل تے بھرا بہندے آن بھرا لہندے آن۔ واہ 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 مرحبا اجرکم اللہ۔ پھر وعدے آن کتھے علی دے پتر دا لانا، کتھے علی دیاں دھیاں دا لانا، کتھے اٹھ دا قد، واہ واہ اے ہے مسافر دی کربلا۔ ایک سطر ہور توڑے ساڑے بزرگاں جس دوری ذاکری کی تھی، بھائی جان دے بزرگ میرے بزرگی کٹھا ملتان خانی وال تو سن تک روز پڑھ دیا، میں اس انداز دی ذاکری دا لفظ آکھن لگا، علی دی دھیاں لتھیاں تے قافلہ رکیا، شمر بے غیرت ایک قلم اٹھایا، جیڑا بندہ دا محرم اپنی کنڈ تے اصول دی اور جب نماز پڑھ دائے وہ سر اٹھاوے، وہ قلم اٹھا کے علی زین العابدین دے قریب آکے نفیس کنڈ تے یوم عاشور دی تاریخ دی پہلی سطر لکھی، 5 بندے ہائے کرو تو مجلس تمام ہے، بزرگا دیان قلم دی نوک تیز آئی، کاغذ نفیس آئی، کاغذ پھٹ گیا، سیاہی لڑن لگ، واہ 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 مرحبا مرحبا جرک بڑے حوصلے نال دی، بڑے حوصلے نال سیاہی لڑ پئی تے اس پوچھے آئے اے کیوں لتھیاں؟ فرمایا ویران دے حوصلے نال بھائی جان ویران دے جنازے ڈٹھے نے رونا چاندیاں۔ اب اہل سنت جتنے آندے ہو مجلس ہے رون دی ساڑھے ماتم دی وجہ ہے ویران دے جنازے تقسیم ہوئے پہن بہنہ رونا چاندیاں تے قاتل آدھے ساڑھے کول ٹائم کوئی نہیں، ادھے گھنٹے دی مجلس چھڑ کے ایک سطر بھی آدھا کہنا ٹائم کوئی نہیں۔ آلیہ اپنے علی عمران جی اختیارات دسن، بی بی فرمایا سجاد اے جڑے میں ہاتھ پابند کیتی کھلیاں اے اللہ دی مشیت ہے، اے توحید نال ساڈا وعدہ ہے، میں اللہ دے حکم دی پابند ہاں اینا دی نہیں۔ اینا نو آکھ میری پھوپھی پیا دی اگر ایو رد ہاتھ میں بلند چکیتے اے زمین تو ان نگل ویسی، میں شام ویساں بگر پہلے حسین نو روساں، میں بھرانو مل کے تھو ٹرنے۔ آلیہ گل کی تھی تے ایک دستہ فوج دا صلاح رگے ود گیا دے حیاء کرو، انہاں کھانا نہیں مگیا، انہاں پانی نہیں مگیا، وہ مگدیاں تو اڈے تو رومن پئیاں رومن دے وگرنہ اسی تیرے نال جنگ کرنی ہے۔ لفظ جنگ آیا، اس کمی نے کون ہائے کر سکتے؟ پیچھے ہٹ کے فوج دی ہل چلتے بغاوت ویکھ کے ایک قدم پیچھے ہٹ کے سکے اچھا صرف ایک وین دی اجازت۔ ہر بندہ رو رہے پردے چونیاں ماما بہنا بیٹیاں، میرا ہونا تے سوال ہے تو اڈی ہائے نال تائید چاہی دی ہے، کدی کسے بہن وین یاد کیتا ہے؟ آج پکا لما متے کدی بھرا مرے تے من رونا پوے، بہنا تصوری بھرا دی موت نہیں کر دی، صرف زندگی دی دعا مانگ دیاں، ناراض بھائی بھی ہوئے تا صرف دعا کر سے نہیں بول دا مانتے میرا تے اللہ نہ کرے ویر مر جائے، جدے گھر وچ مرداں گھر دے آواز نہ سنی ہوئے اس دا رون پورا شہر سندا ہے، علاقے دے لوگاں نو پتہ لگدا ہے بہن جنازے تے روندی پئی ہے، غسل کفن ہوندا رہے چاچا جی جنازے تے بہناں دا بیٹا رونا ہور ہوندا ہے، اللہ کسے نو نہ وکھاوے میں گھروں جوان بھرا دا جنازہ چاہے بڑا اوکھا ہوندا ہے، بہناں کولو جوان بھرا دا جنازہ لمنا۔ جدو نماز جنازہ دا وقت ہو جائے نا تے رشتہ دار اٹھاون آویں پھر بہنا ہاتھ بنن لگ ویندی نہ لے جاؤ انہیں کوئی نہیں آنا،
میرے ویر دا جنازہ نہ چاہو میں تھوڑی دیر ویکھن دیو. پھر بہنا روندیاں دے سر تے ہاتھ رکھ کے پیار کر کے رشتہ دار جھنک باو جی کوئی نہیں دیندا پیار کر کے بہنا نو بٹھا کے جنازے لے ویندن. کیڑا بندہ دے میں شیعہ تے ہائے نہیں کر سکیا جنازے لے جاندن بہنا بیٹھی رہندیاں جنازے چوی ویندن بہنا بہ ویندیاں جنازے ٹر ویندن بہنا بیٹھی رہندیاں. کائنات تے ہکو مثال ہے کربلا جتھے جنازے پے رہے تے بہنا ٹر پیاں. واہ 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 مرحبا جرکم اللہ. انج حق غریباں نو رون دا انج حق مسافراں دے واسطے جی آکھاں. ایک مثال ہے کائنات وچ ملک دی کربلا جتھے جنازے پے رہے تے بہنا ٹر پیا. پہلے اٹھتے عالیہ سوار آگا شیخ عباس کمی جیسے محدث لکھے اٹھ باقی اٹھا نال کوئی گل کیتی تے اٹھ حیوان رون لگ گئے. عالیہ فرمایا علی زین العابدین وقت دی حجت اس اٹھ باقی اٹھا نو کیا کھئے جو حیوان رو پن خون رو کے فرمایا حیوان سن جتنا روئے ہو مولا جان دن میری توقع ہی نہیں. قبلہ دا خلوص ہے ہر شریف عبادت ہے ہر روز ماحول ایسا مجلس پاک دا نہیں ہوندہ جو جس تل میں ویدہ ہوں دی اکھ چوبا رشے. سجاد فرمایا اماں حیوان پہچان کر گئے مسلمانہ نہیں سجاتا اے جڑا پہلا اٹھے نا اے باقیاں نو پیادہ توان شامی جتنا مار دے روین تو ساں دوڑنا نہیں تو اڈی کانڈتے امن دیا پلیاں علی دیا دھیاں سوار ہے. واہ بھائی واہ آفرین مرحبا جرکم اللہ. اٹھ ٹور پہ روایت دا ماحول دس دے جو بین الحرمین 1.5 منٹ دی مجلس باقی ہے. ایک پاسے عالیہ ڈٹھے تو 9 حصے چاچا جی حسین دوسری طرف بی بی نگاہ کی تھی جڑے مقتل سون کے رون دیو اللہ جانے کتنے حصے ہیں عباس. کربلا دے جتنے شہیدن 122 72 313 ایکو حضرت عباس ہے جڑا جتھے لتھا یوتھائیں دفن ہو. اتنے ٹکڑے انلاش دے جو حسین چاہی کو. چلو بٹی بادشاہ دا لکھی ہویا توڑے وسیم بھائی دادا استاد دا باند جنہ شاید بچیاں نو یاد ہوئے او دی 1 سطر پڑھنا 1 سطر نوے دی تے سلام ایک نو تے باویں ایک وین آئی. عالیہ رو کے ٹریان ٹر دے اٹھ تو غازی تے نگاہ پئی. بی بی لاشا لے پاسے روک پیر کے آدن غازی تیرے سہارے آئی جنگلہ چ لٹی گئی ہیں عباس تیرے مانتے آئی میں شام پئی وینیا 2 وین کر کے ٹر دے اٹھ تو ویر نو مخاطب ہو کے آدن آنے در گئی آئی اساں اجڑ گیا ہے کہ تھے آن کے دے رے لائے نہیں اٹھی ویکھتا سی او تیریاں بھیڑا دے اٹھ کی ویشما رٹو رائے نہیں جانج چاڑ پئیے. اللہ مان آفرین مرحبا. ایتھے 1 سطر وین دی میں پڑھدا رہا شام تک ہانج نہیں سکنی. اپنے بعد اپنے بھائی جان حضرت عباس 17 بنی ہاشم چوں غازی واحد شہیدان جنہ دا سر گھوڑے دی گردن نال گڈڑی ہے جائی. اسی پڑھ دینے ہاں جو کھلے وال نظر آندے آن تے عباس نیزے تے سوار نہیں ہوندا ہے. قرآن ہے میرے سر تے میں نہ اکھاں نال پڑھیا ہے. کوئی بندہ باجی دل دکھ جاوے کسے سید دا تو میں معاف کر دے بنا میں نہ اکھاں نال پڑھے گرز لگن دے بعد غازی دا سر اس قابل نائی جو نیزے تے سوار ہویا. واہ بھائی واہ انج تقسیم آئی کپڑے دی گٹھڑی ہو گٹھڑی گھوڑے دی گردن نال غازی گھوڑے نو حکم دیتا ہے تیز دوڑو سوٹھ دے قریب جا جدے تے میرا فضل ماں دی جھولی ہے چے بجدہ ہویا گھوڑا اٹھ دے قریب آیا ہے. غازی گٹھڑی چوں پتر نو ویک کے رو کے پہ پوچھ دن میں کوں فضل دسا توں کے تے جدہ لٹی دراد ستائی میں کوں حقلا یا حسین. ٹھہر بھائی رومن دے 1000 دفعہ رو کے پیا دن میں کم فضال دسا ہمیں جگہ لٹی ہے دراد ستائی میں کو حق لا دے گی ہائے میں تکس گیا ہم تو جیندہ کیوں زخمی زہارا جائی کیوں نہیں چادر او لٹیاں گئی تو کیوں نہیں بچایا
ٹھہر بھائی جان ادھا منٹ ہور مگدا ناراض نہ ہونا ویرون ادھا منٹ ہور مگدا اتنے سوال جوابے کیتے ہیں کوئی غازی دے پتر جواب دیتا ہے یا کوئی نہ ٹر دے اٹھ دی کانٹ تو شام غریباں دا حال سنا کے غازی دا پتر رو رو کے پیادے بابا کے دساں تھی ملنا تو میں لاش تائیں پہنچایا تھی پھر چادرہ کدا لتھیاں آیا جدہ واپس ولے مقتل کہہ سار تے چادر نہیں میں سر میں ولے آئیو لٹیاں گئیاں